محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ رویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ رحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم۔ أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون۔ يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا۔
يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى محمد صلی اللہ علیہ وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني حلما رب زدني فهما. آمين. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه. فاصبر على ما يقولون وسبح بحمد ربك قبل طلوع الشمس وقبل الغروب ومن الليل فسبحه وأدبار السجود. صدق اللہ العظیم و صدق رسولہ النبی الکریم ونحن علی ذالک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین. ہر قسم دی حمد و ثنا بزرگی کبریائی تنہائی یکتائی بڑائی عبادت لائق ریاضت لائق وحدت لائق اللہ مالک العلام اللہ وحدہ لا شریک دی ذات پاک. درود و سلام امام الانبیاء حبیب کبریاء احمد مصطفیٰ امام کل ختم الرسل امام نبیاں شاہ رسولہ نیر تابہ امامنا فی الدنیا امامنا فی الآخرہ امامنا فی الجنہ جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی اتے. صاحبو عزیز ساتھیو بزرگوں اور دوستو، اللہ پاک دا یہ بہت بڑا احسان ہے کہ جس مالک نے سانو مسلمان پیدا فرمایا اور اس مالک دی مہربانی کہ جس نے سانو امت محمد صلی اللہ علیہ وسلم دا فرد بنایا. اور اس تو بڑھ کے اس دا احسان اور فضل یہ ہے کہ اس نے ساڑی رہنمائی واسطے سانو جہنم کو بچان واسطے جنت دا رستہ دکھان واسطے اپنی مقدس اور مطہر کتاب قرآن مجید جیسا تحفہ عطا فرمایا. اللہ پاک کو دعائے ہے اللہ تعالیٰ صحیح معنی دے اندر
کتاب و سنت نو سمجھ کے اے نال محبت کر کے اے تے عمل کرنے دی توفیق عطا فرمائے. حضرات، اج دے اس خطبہ جمعہ دے اندر انشاءاللہ العزیز میں اس موضوع تے لب کشائی کرن دی کوشش کراں گا کہ مومن اور مسلمان بندے دی صبح کس طرح دی ہوندی. مومن اور مسلمان او صبح کس انداز دے نال کردا ہے. ویسے تو تسی احباب بڑے آسان جے لفظاں دے نال اس چیز نو سمجھ سکدے ہو کہ صبح تو لے کے شام تک اللہ ذوالجلال والاکرام نے اپنی اس مخلوق انسان نو بنایا ہی اس واسطے وے کہ اللہ تعالیٰ دا ذکر، اللہ دی تمہید، اللہ دی عبادت اور اللہ دی تسبیحات دے اندر بندہ وقت گزارے. لیکن میں تھوڑا جیا اس بات دی طرف بھی اشارہ کرنا چاہنا کہ فجر دے ویلے صبح دی نماز واسطے اٹھنا ایدے تو پہلے دے انداز کیا نے اور کس انداز دے نال انسان اور مسلمان ان اپنے دشمن شیطان دے کولو جان چھڑا کے صحیح طریقے دے نال صحیح وقت دے اتے نماز فجر ادا کر سکدا ہے. نماز فجر دے متعلق تسی پہلے کئی دفعہ خطبات اور پھر تقاریر سماعت فرما چکے ہوو گے. میں تھوڑا جیا اس بات نو پیچھے لے کے جانا چاہنا تاکہ یہ دے اندر آسانی ہو سکے. کائنات دے لوگوں، امام کائنات علیہ السلام دی شخصیت او شخصیت جنہاں نے اپنی امت دی رہنمائی واسطے ہر پہلو جیڑا ہے او اپنے یارہ دی اندر، اپنے جانثارہ دی اندر، اپنے وفادارہ دی اندر بیان فرمایا تاکہ آپ دی امت جیڑی ہے اس طریقے نو اپنا کے جہنم کو بچ جائے اور جنت دے وارث بن جان. آئیے لوگوں غور فرمائیے، آمنہ دلال علیہ السلام نے یہ بات بیان فرمائی کہ رات عشاء دی نماز ادا کی تھی ہے. نماز عشاء تو بعد اگر کوئی ضروری کم نہیں تو سب تو پہلے اپنے بستر دا رخ کرنا چاہیے. اگر روٹین ہے کہ بندہ بعد دے اندر کسے کم دے اندر مشغول ہے تو کوشش کرنی چاہیے کہ اپنی نماز جیڑی ہے اینو جماعت دے نال ادا کیتا جائے. آمنہ دلال علیہ السلام نے ارشاد فرمایا اذا صلی العشاء فی جماعت، جڑے بندے نے عشاء دی نماز جماعت نال ادا کی تھی، فرمایا فکانما قام نصف اللیل، اللہ انہوں ادھی رات دے قیام دا ثواب عطا کر دینے. اور پھر انہیں نیت کر لئیے کہ میں فجر دی نماز بھی جماعت نال ادا کرنی ہے. فرمایا انہیں فجر دی نماز بھی جماعت نال پا لئیے. فکانما قام اللیل کلہ، اللہ نے انہوں پوری رات دے قیام دا ثواب عطا کر دی. اے رات ستا ہے اور صبح ویلے اٹھن دی نیت کر کے کہ میں نماز فجر جڑی ہے اے جماعت نال ادا کرنی ہے. اے ہن اٹھنا چاہندا ہے لیکن شیطان اینو اٹھن نہیں دیندا. امام کائنات علیہ السلام نے اے شیطان دے کولو جان چھڑانے دے طریقے کار دسے. آنا میرے اویرا ذرا اللہ دے پیغمبر علیہ السلام دے بیان کیتے ہوئے طریقے نو یاد کر کے لے جا تاکہ تیری تے میری فجر دی نماز آسان ہو جائے، تاکہ او ویلا جدو اللہ ذوالجلال والاکرام راضی ہوندا ہے اپنی مخلوقات اتے رحم کرنا چاہندا ہے، اس ویلے تینوں تے منوں بھی اٹھنے دیاں توفیقاں مل جان. اللہ دے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی اس روایت راوی نے ان ابی ہریرہ رضی اللہ عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم
وسلم اذا استيقظ احدكم من منامه فليستنصر ثلاثا فان الشيطان يبيت على خشومه۔ آمنہ دلال علیہ السلام نے فرمایا، حضرت ابو ہریرہ بیان کر دینے، آقا علیہ السلام فرمان دینے، اے جڑا بندہ مسلمان صبح ویلے اٹھنا چاہتا ہے، فرمائے انہوں اٹھن لگیاں کی کرنا چاہیے ہے، فَلْيَسْتَنْصِرْ ثَلَاثًا، یاد کرنے والی باتا اے نہ ہوئے کہ جمعے تو بعد اے بات ہوئے یار پسرور دے علاقے ہو بندہ آیا سی جمعہ پڑھا کے گیا اے کی بیان کی دائے نہیں پتا، گلہ تھوڑ جیاں چند باتا جڑیاں نے یاد کرنے والیاں نہ لے جایا جے تاکہ تیرے توڑا تے میرا جڑا وقت ضائع نہ ہوئے اور میرے تے توڑے واسے آخرت دا سامان بن جائے۔ اللہ دے پیغمبر علیہ السلام دا طریقہ یاد کر لے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ بیان کر دینے پہ فرمایا فَلْيَسْتَنْصِرْ ثَلَاثًا، اے نیت کر کے بندہ ستا وے سویرے اٹھنا وے فجر دی نماز ادا کرنی ہے، ایک ویری آنکھ کھل دیئے تے شیطان اندہ سوں جا اجے بیڑا بڑا ویلا بڑا وقت ہے۔ آمنہ دلال علیہ السلام نے فرمایا آنکھاں کھلیا نے فَلْيَسْتَنْصِرْ ثَلَاثًا، 3 دفعہ اپنے ناک نو چاڑنا وے، فرمایا 3 دفعہ تو ناک نو چاڑے گا اے تیرا دشمن جیڑا تیری دے کلو جان چھڑ جائے گی۔ آقا علیہ السلام دیاں باتاں یاد کر لے، فرمایا فَإِنَّ الشَّيْطَانَ يَبِيتُ عَلَىٰ خِشُومِهِ، جیڑا تینوں صبح ویلے اٹھن نہیں دیندہ اے تیری ناک دے اندر رات گزار داوے اور رات دے ویلے دے اندر انہیں تیرے نال قیام کیتا، صبح دے ویلے ٹوٹنا چاہنا لیکن اے تینوں اٹھن نہیں دیندہ، فرمایا اس طرح کر کے اپنے ناک نو چاڑیا کر تیری اس بے ایمان دے کولو جان چھڑ جائے گی۔ اور ویرا دعا پڑھیا کر الحمدللہ الذی احیانا بعد ما اماتنا وإلیہ النشور۔ آقا علیہ السلام نے فرمایا تو تے میں سمجھنے ستے اٹھ پیا کوئی گل نہیں، لیکن آمنہ دلال علیہ السلام نو اس نیندہ بڑے قرب تو تعارف ہے۔ اللہ دے قرآن نے بیان کیتا والذی لم تمت فی منامها فیمسک التی قضا علیہ الموت ویرسل الاخرى الى اجل مسمی۔ اللہ ذوالجلال نے تینوں موت تو بعد اور دوبارہ نئی زندگی عطا فرمائی ہے اور وقت مقررہ تک تینوں زندگی مل گئی ہے۔ اس واسطے اس زندگی دے بدلے اندر الحمدللہ الذی احیانا بعد ما اماتنا وإلیہ النشور۔ اور ایک اور روایت دے نال ملدی جلدی بیان کر دے، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نے اس روایت دے بھی راوی نے فرمایا اذا استیقظ احدکم من نومہ، جدو تواڈے جو کوئی نیند اندروں بیدار ہوندا ہے، فرمایا فلا یغمس یدہ فی الاناء، اپنے کھان پین دے برتنہ دے اندر ہاتھ نہ پایا کرو اور جلدی نال کھانے پینے والے برتنہ دے اندر ہاتھ نہ پا لیا کر۔ چھوٹا جیا بچہ روندا پیا میری بہن میری ماں اٹھ دی ہے اور جلدی نال فیڈر پکڑ دی ہے دودھ پا کے پھڑا دن دی ہے، لیکن امام کائنات علیہ السلام نے کی فرمایا فلا یغسلها، جنی دیر تک رہا تو ہاتھ نہیں دھوتے، فلا یغمس فی الانائی، اپنے برتنہ دے اندر ہاتھ نہیں پانا، حتی یغسلها ثلاثا، 3 دفعہ ہاتھ دھونے نے، پھر اس تو بعد کوئی کھان پین والا برتن پکڑنا ہے، پھر گلاس پکڑنا ہے، پھر پانی پین والا برتن پکڑنا ہے۔ صبح دے ویلے اکثر گرمیاں دے موسم دے اندر ہوندا ہے اے بندہ جلدی نال اٹھدا ہے پانی پا کے پینا شروع کر دیندا ہے۔ آمنہ دلال علیہ السلام نے صبح دے ویلے اٹھن دی آداب بیان کیتے نے، فرمایا اپنے برتن دے اندر اپنا ہاتھ نہیں پانا، حتی یغسلها ثلاثا، 3 دفعہ اپنے ہتھاں نو دھو لینا، فإنہ لا یدری این باتت یدہ، اینو پتہ ہی کوئی نہیں دے ہتھاں نے رات کتے گزاری ہے۔ اللہ دے پیغمبر علیہ السلام نے اے طریقہ دسیا صبح دے ویلے اٹھنے دا، اپنے ہتھاں نو دھونا ہے، اپنے ہتھاں نو دھون تو بعد برتن دے اندر ہاتھ
पाना है, अपने हत्थों नूं पहले धोना है, फिर कोई दूसरा काम करना है। अल्लाह दे पैगंबर अलैहिस्सलाम दे तरीके दे मुताबिक दो चीज़ां नोट फरमा लिया। हुण तीसरा वो मसला मैं बयान कर लगा। अक्सर घरां दे अंदर बीबियां भैणां दे नाल ये मसला पेश आ जांदा है। ये छोटा जिहा बच्चा दुध पीण वाला बच्चा जिहड़ा रात नूं पेशाब कर दिंदा है। अल्लाह दे पैगंबर अलैहिस्सलाम ने इहदा भी हल फरमाया है, नमाज कोलों छुट्टी नहीं, अल्लाह दे जिक्र कोलों छुट्टी नहीं जे, अल्लाह दी तस्बीहात तो तरीफात कोलों छुट्टी नहीं जे। हम मुसलमान बंदे वास्ते ये जरूरी है कोई बहाना तलाश ना करे। अल्लाह दे पैगंबर अलैहिस्सलाम दी हदीस है, अन अबी समही रज़ियल्लाहु ताला अन्हु काला काला रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम युगसलु मिन बौलिल जारियती व युरस्सु मिन बौलिल गुलाम। फरमाया अगर छोटी बच्ची है इन्हें पेशाब कर देता है, वो पेशाब वाली जगह नू तो लवो पाक हो जाएगी। अगर दूध पींदा बच्चा है इन्हें पेशाब कर देता है, फरमाया वायु रसो मिन बौलिल गुलाम, इस मुकाम ते पानी दे छट्टे मार लो ओ ही काफी है। छट्टे मार के अपने कपड़े नू पाक कर लवो। नमाज तो जान नहीं छुड़ानी, नमाज तो बागी नहीं बनना। इस्लामी माँ बहना, इस्लामी मेरा वीर मेरे भाई, ये छोटे छोटे बहानियां दे नाल नमाज कोलों जान नहीं छुड़ानी। अल्लाह ताला ने जेड़े मोमना दे अंदाज बयान कीते ने इन्हां कोलों दूर नहीं निकलना। और गल्लां आ गई एक दो बात इस मौजू दी मैं बयान कर दिया। अल्लाह दे प्यारे पैगंबर अलैहिस्सलाम दे सहाबी दा वाकया याद आ गया। मेरा जी करदा मैं सारियां गल्लां ओ बयान करा आ जड़ियां मेरे ते तेरे फायदे वालिया ने। हजरत अबू कतादा सब कह दियो रजी अल्लाह ताला। अल्लाह दे प्यारे पैगंबर अलैहिस्सलाम दे सहाबी ने हजरत अबू कतादा इस तरह वुजू करन लगे ने ते वुजू वाले बर्तन दे अंदर इधरों बिल्ली आई है, बिल्ली ने आके मुंह पा दिता है। हजरत अबू कतादा ने असरा ये पानी वाला बर्तन जेड़े ओदे वाल नूं नीवा कर दिता, ये बिल्ली पानी पी लवे, रज पानी पीवे। अल्लाह दे पैगंबर अलैहिस्सलाम दे सहाबी ने आज जदों ये अंदाज इख्तियार कीता, ये कम कीता ते नबी दे सहाबा दे नाल आ जेड़े लोग ताबी ते उन्हां दे शागिर्द ने ना उन्हां ने दे ते तजस्सुस कीता, अजीब महसूस कीता कि बिल्ली ने वुजू वाला पानी पीता है, आ तुसी अपना बर्तन ढेल दिता है। हजरत अबू कतादा रज़ी अल्लाह ताला ने देखिया, फरमाया मेरे साथियों तअज्जुब ना करे आ जाए। अल्लाह दे पैगंबर अलैहिस्सलाम दे कोलो इहदे बारे अंदर भी पूछिया गया। नबी कतादा रज़ी अल्लाह ताला अन्हु अन्ना रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम फिल हिर्रती इन्नहा लैसत बिनाजसिन इन्नमा हिया मिन अत्तवाफीन अलैकुम। आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया और लोगों ये बिल्ली जड़ी है नापाक नहीं जाए, आ किसे खान पीन वाले बर्तन के अंदर मुंह पा जाए। आ मेरा वीर मेरा भाई सुन ले, मेरी माँ बहन भी सुन लवे, ओ जनाब बर्तन इस तरह करके ढेल नहीं देना, खान पीन वाली चीज सुट नहीं देनी। घरां दे अंदर अक्सर ये मसला पेश आ जाता और असी ऐसे मामलात के अंदर परेशान हो जाने, की करिए। अल्लाह दे पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया इन्नमा हिया मिन अत्तवाफीन अलैकुम, ए नापाक नहीं जे, पलीत नहीं जे, ए ते तुहाडे चार चफेरे चक्कर लगाने वाली है। और इस जुम्मन के अंदर एक होर रवाज समात फरमा ले। अल्लाह दे पैगंबर अलैहिस्सलाम ने एक और मखलूक दा तज़किरा फरमाया। शार्ट जी हदीस बयान करके अपने मौजू की तरफ आवा। इज़ा वक़ा ज़बाबु फ़ी शराबि अहदिकुम फ़लयग़मिसहु सुम्मा लियनज़िहु फ़इन्न फ़ी अहदि जनाहिही दान व फ़िल आख़िरि शिफ़ाअन व फ़ी रवायतिन फ़इन्नहु यत्तक़ी बिजनाहिहि अल्लज़ी फ़ीहि दाओ। आमिना दुलाल अलैहिस्सलाम फरमांदे ने आ खान पीन वालियां चीज़ों के अंदर मक्खी डिग पैंदी है, बड़ा परेशान है, इस मक्खी दे नाल की सलूक करा। आका अलैहिस्सलाम ने फरमाया फलयग़मिसहु सुम्मा लियनज़िहु, एक पासियों मक्खी ने पर डुबोया ते दूसरा बाहर है। अल्लाह दे पैगंबर अलैहिस्सलाम हदीस है ना, और नफरत ना करिया कर। अल्लाह दे पैगंबर अलैहिस्सलाम ने
یہ بھی مسئلہ بیان فرما دیتا. فرمایا فَإِنَّهُ يَتَّقِي بِجَنَاحِهِ الَّذِي فِيهِ الدَّاءُ. اور کائنات دے لوگوں اور مکھی جڑی اپنا بچاؤ کر دی ہے اور جڑا بیماری والا پارے او کھان پین والیاں چیزاں دے اندر ڈوب دیندی ہے. اور دوسری روایت دے اندر فرمایا فَإِنَّ فِي أَحَدِ جَنَاحَيْهِ دَاءٌ وَفِي الْآخَرِ شِفَاءٌ. فرمایا او دے ایک پر دے اندر بیماری تے دوجے دے اندر شفا. اور ایک روایت ایک کتاب دے اندر میں پڑھدا سا پیا انہاں نے لکھیا ہے وے کہ جدوں کسے بندے نو اچانک کو ٹھواں کٹ جائے یا تموڑی جنوں اسی کہنے یا انہیں ڈنگ مار دیتا کوئی شے نظر نہیں آندی پئی کوئی علاج نظر نہیں آندا پیا طبیب بھی نہیں ملتا پیا. اور لکھنے والے لکھے اس مکھی نو پکڑ لو اینو مسل کے اس جگہ تے مل دیو. اللہ نے یہ اندر بھی شفا رکھی ہے. آمنہ دلال علیہ السلام نے جو بیان کیتا یہ دے ایک پر دے اندر شفاعت ایک دے اندر بیماری ہے اللہ یہ دے ذریعے شفاعت کر دے گا. آئیے ذرا غور فرمائیے صبح دے ویلے اٹھنے دے اداب کی رہے فرمایا اپنے نک نو چاڑنا وے اللہ دا شکریہ ادا کرنا تعریف کرنی ہے اپنے ہتھاں نو دھونا تے اس تو بعد پھر کسے برتن دے اندر ہاتھ پانا ہے. اور چوتھی بات فرمایا اے دے اس روایت دے راوی بھی حضرت ابو ہریرہ ان ابی ہریرہ رضی اللہ تعالی ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال لولا ان اشق علی امتی لامرتهم بالسواک. آمنہ دلال علیہ السلام نے فرمایا اگر میں اپنی امت دیتے مشکل نہ سمجھدا تے میں اپنی امت نو حکم دیندہ ہر نماز دے نال مسواک کریا کرو وضو تو پہلے مسواک دے اہتمام کریا کرو. ایک گل یاد کر کے لے جاؤ اللہ دے پیغمبر علیہ السلام دا کوئی بھی عمل جیڑا ہے حکمت تو پاک نہیں جے. آقا علیہ السلام نے جیڑا کم بھی کیتا اپنے واسطے بھی اپنی امت واسطے بھی یہ دے اندر اور فائدہ رکھیا ہے یہ دے اندر حکمت بھی ہے وے یہ دے اندر صحت بھی ہے وے یہ دے اندر دنائی بھی ہے وے یہ دے اندر رحمت بھی ہے وے. کیڑی حدیث ہے آجڑی بیان کر دی مسواک دے اندر رحمت ہے. فرمایا سواکو مطارت للفمی ومرزات للربی. اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا لوگو اے مسواک جڑی ہے اے تیرے مونو بیماریاں تو پاک کر دن دی ہے. اے مسواک جڑی ہے اے تینو اللہ دے قریب کر دن دی ہے اللہ دی رضا دا سارٹیفکیٹ تینو عطا کر دن دی ہے. اور جے بیماریاں جان پھر بھی اللہ دی رحمت ہے اور جے اللہ راضی ہو جائے پھر بھی اللہ دی رحمت ہے. اس واسطے چوتھی بات ہے وے اور صبح دے ویلے اٹھنا تے مسواک دے اہتمام کرنا اور رات دے اندر جڑے تیرے منہ دے اندر جراثیم نے اے پاک تے صاف ہو جائیں گے اور منہ دی سمیل ختم ہو جائے گی بدموا مک جائیں گی. آمنہ دلال علیہ السلام نے فرمایا اور جس وقت جس قدر مومن دے منہ دے اندر سمیل اچھی آئے گی اللہ دے فرشتیاں نو قریب لکھنے دا فائدہ ہوئے گا. اے دے کلو نفرت نہیں کرن گے اے دے کلو دوریاں اختیار نہیں کرن گے. ایسے کر کے تے اللہ دے پیغمبر علیہ السلام نے اس بات تو منع فرمایا اب بدبودار چیزاں کھا کے مسجد اندر نہ آیا کرو. آؤ لوگو غور فرماؤ نہ ذرا مسواک کرنی ہے. اور ایک اور بات یاد کر کے لے جاؤ حضرت عائشہ رضی اللہ سب کہہ دیو رضی اللہ تعالی عنہا اللہ دے پیغمبر علیہ السلام دی رفیقہ حیات نبی پاک علیہ السلام دا طریقہ بیان کر دیا نے پہیا وان عائشہ رضی اللہ تعالی عنہ قالت کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم یوجبہ التیمن فی تنولہ وطہورہ وترجلہ وفی شانہ کلہ. حضرت امہ جی عائشہ فرما دیا نے اللہ دے پیغمبر علیہ السلام مسواک کر دے تے سجی ہاتھ دے نال کر دے. اللہ دے پیغمبر علیہ السلام کھانا کھاندے تے سجی ہاتھ نال کھاندے مسافہ کر دے تے سجی ہاتھ نال کر دے. اللہ دے پیغمبر علیہ السلام مسجد اندر داخل ہوندے پہلے سجا پیر اندر داخل رکھ دے سلام پھیر دے تے پہلے سجے پاسے سلام پھیر دے. اللہ دے پیغمبر مچھا کتران دے تے سجیو پاسے شروع کر دے. اللہ دے پیغمبر بغلا صاف کر دے تے سجے پاسے شروع کر دے. نبی پاک علیہ السلام پیرا دے اندر جتی پان دے تے سجے پاسے ہو قمیض پہن دے تے سجے پاسے ہو
سلوار پہندے تے سجے پاسے ہو تین چیزاں نبی پاک علیہ السلام نے بیان فرمایا بیت الخلاء دے اندر داخل ہونا تے کھبا پیر مسجد دے اندروں باہر نکلنا تے کھبا پیر استنجا کرنا تے کھبا ہاتھ باقی معاملات دے اندر آمنہ دلال علیہ السلام دا اے طریقے کارا میں تے تو اہل حدیث حدیث سے عمل نہیں کرانگے تے کی فائدہ اہل حدیث ہوندہ اور سجی اتنال سگڑ پیندہ کھبی اتنال چاہ پیندہ اور کیسی گل ہے اور جڑی حرام چیز ہے سجی ات دے اندر اور جڑی حلال چیز ہے کھبی ات دے اندر اور سجے نو ازمایا کر اے دے اندر برکتہ بھی نے اے دے اندر رحمتہ بھی نے اے دے نال کھاندہ سواب بھی سنت بھی ادا ہوئے گی آئیے غور فرمائیے اللہ دے پیغمبر علیہ السلام سجی اتنال مسوا کر دے اور نبی پاک علیہ السلام نے فرمایا پھر کی کرنا ہے وضو کرنا ہے کی کرنا ہے وضو وہی کرے گا نا جڑا اٹھے گا جنہیں اٹھنا ہی نہیں جنہیں جاگنا ہی نہیں جدی آنکھاں کھلن دینی ہی نہیں اس بے ایمان نے انہیں وضو کس طرح کرنا ہے اس واسطے میں چاہنا او گلنا دس جاواں جڑیاں فجر ویلے مسجد اندر ان دے اندر تیری تے میری مدد کر سکن اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا تیاریاں کر لے ان وضو کر لے وضو کرنے سے کھڑا ہو جا اللہ ذوالجلال دے سامنے جانا ہی رب دے سامنے کھڑے ہونا ہی اور میرے اویرہ میں تے تو اور ساری رات اپنے دکھا واسطے اور چودریاں دے ڈیریاں تے خجل تے زلیل اور کدی کسی افسر دے ڈیرے تے جا رہے ہیں رات ادھی رات تک ترلے پاندیا گزر جاندے نے اور جڑے ویلے مسئلے حل ہوندا ٹائم ہوندا ہے اس ویلے بستر دی زینت بن جاندا ہے اور جس ویلے جنوں کسے سفارش دی لوڑ نہیں اور جدو او آوازہ مار کی آندا میں جاگنا پیا آجا حل من مستغفر حل من مستشفر حل من مسترزق آجا بیمارا شفاوہ منگ لے آجا کمزورا میرے کل مدد منگ لے آجا تنگ دستا اپنیاں تنگ دستیاں دا حل لے جا اور ساری زندگی دیاں دکھاں دے ہمارے میرے دروازے کھلے نے آنا میرے دربار دے اندر میرے سامنے آکے حاضر لوا کدی اللہ توفیق عطا فرمائے فجر تو پہلے جاگیا کر او دے سامنے کھڑیا ہویا کر اپنے دکھ بیان کریا کر اپنے آڑے او دے سامنے رکھیا کر اپنی خیالات اپنی حاجات جڑیا نے رب ذوالجلال دے سامنے رکھیا کر انہیں بات کیا کر میں حامد تو محمود اللہ میں عابد تو معبود اللہ میں ساجد تو مسجود اللہ میں فانی تو موجود اللہ تیری ذات نو کوئی زوال نہیں اللہ تیری ذات نو کوئی زوال نہیں اتے تو گجا میرا حال نہیں میں آخر تیرا بندہ ہاں خواہ چنگا خواہ مندہ اور میری دلی مراد عطا کر دے اللہ میری دلی مراد عطا کر دے میری ہر ایک معاف خطا کر دے ہاتھ خالی میرے موڑی نا ہاتھ خالی میرے موڑی نا میرے دل دی آس نو توڑی نا تو کیا سی غیر تھی نہ منگی پر میرے کلو منگدا نہ سنگی اللہ ذوالجلال دے سامنے جا گیا کر او دے سامنے جا کے اور پیار تے محبت دیاں باتاں کریا کر انہوں کیا کر مولا جدو چھوٹا جیا سا اپنے کھلونے آپ توڑ دیندہ سا اپنے اتانل توڑ کی آپ ہی رویا کردہ سا تے میری ماں کولو میرے اترو ویکھے نہیں سمجھندے اور میری ماں میرا رونا نہیں دیکھ سکتی اور میں اپی اتیبہ اپنے کھلونے توڑے مینو ماں چپ کران لی ہاپی جوڑ دیندی سی اور سچیا مالکا اور تو تے اس ماں دینا لو اور 70 گنا زیادہ پیار کرنے والا ہے اور تو تے ایک رحمت دا حصہ کائنات دے اندر ونڈیا او دے ذریعے ماں نہ پیار کر دی اور قصور بھی میرا کھلونے بھی میرے توڑن والا بھی میرا تے رووا بھی میں
تے ماں چپ کرائے تے غصے بھی نہ ہوئے اور مالکا اج بڑھاپا تے اج جوانی آ گئی ہے اور تو دے نالو زیادہ پیار کرنے والا ہے اور کدرے تو ناراض سے نہیں ہو گیا ظہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس اپنے تانل میں اپنے آپ تے ظلم کر بیٹھا آپ زیادتیاں کر بیٹھا اور ماما نالو زیادہ مشفق مولا میرے حالات نو درست کر دے تیودر آواز آ جائے گی آجا منگلا جو کچھ چاہنا ہے آجا منگلا جو کچھ چاہنا ہے تیرا رب ہاں کیوں شرمانا ہے ابو ہے غیران دے کیوں تو جانا ہے کہو لا الہ الا اللہ اور میرے کو اون دا لگدا کرایا نہیں ہے اور میں کو دور محل بنایا نہیں ہے اور چوکیدار بھی کوئی بٹھایا نہیں ہے جدو اللہ ذوالجلال والاکرام دے سامنے اس انداز نال پیش ہوئے گا اس طریقے دے نال پیش ہوئے گا آواز آن گیا اور میری رحمت دا دریا وگدا او دریا بھی بے بہا وگدا اور میرے بوئے آکے بہ جاؤ میری رحمت لٹ کے لے جاؤ اور تسی جرمان دا اقرار کرو میری رحمت دا انتظار کرو اور میں معاف کرام میں پاپیاں دے دل صاف کرا میں تواڈی ہر ایک معاف خطا کردہ میں جنت دے ٹکٹ عطا کردہ سبحان اللہ اللہ ذوالجلال والاکرام دا الہ تتجافى جنوبهم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون اور دوسرا مقام فرمایا وعباد الرحمن الذين يمشون على الارض هونا واذا خاطبهم الجاهلون قالوا سلاما والذين يبيتون لربهم سجدا وقياما والذين يقولون ربنا اصرف عنا عذاب جہنم ان عذابها کان غراما اللہ دے پیغمبر علیہ السلام تو سلام دا نبیرہ ذرا طریقہ کار نوٹ کر لے اللہ دے پیغمبر دے کو اور صحابی دی گل یاد کر کے لے جا حضرت عمر فاروق صاحب کہہ دیو رضی اللہ تعالی اللہ دے پیغمبر علیہ السلام دے صحابی بیان کر دینے آمنہ دلال علیہ السلام نے فرمایا تھوڑے وقت دے اندر میں چاہنا اپنے مضمون نو طویل نہ کرا تے مکمل جلدی کر دیا حضرت عمر فاروق رضی اللہ تعالی نے بیان فرمایا اے مسواک کر لئیے تے مسواک تو بعد وضو کرنا اے سردیاں دے موسم دے اندر کدی گرم پانی میسر ہے تے کدی ٹھنڈا کدی بڑا ٹھنڈا بزرگ آدمی تے وضو کر لیں پھر بعد اندر پتہ نہیں سارا دن سردی لکھنی کہ نہیں تھوڑے دن پشائے حلاس تے دا حجر بڑا ہے اے دی فضیلت بڑی ہے اے دی عظمت بڑی ہے جلدی جلدی دے نال وضو نہیں کرنا جان نہیں چھڑانی فرمایا ان عمر رضی اللہ تعالی قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ما منکم من احد یتوضا فیسبغ الوضوء فرمایا تواڈے اندروں کو بندہ وضو کردا ہے اور انہیں اچھے طریقے دے نال وضو کیتا ہے فرمایا ثم یقول پھر اللہ تعالی دے سامنے اے وضو کر کے پیش ہونے والا گواہی دے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ اور دوسری روایت دے اندر ترمذی شریف دے اندر جڑے الفاظ اللہم اے مسلم دی روایت میں پڑھدا سا پیا اگلے الفاظ ترمذی شریف دے اندر نے اللہم اجعلنی من التوابین واجعلنی من المتطہرین آمنہ دلال علیہ السلام
فرماندے نے الا فتحت لہو ابواب الجنت ثمانیۃ یدخل من ایھا شاء. اللہ دے نبی فرماندے نے جنہیں اچھے طریقے دے نال وضو کیتا, وضو چنگا, وضو اچھا, نبی دی سنت دے مطابق والمومنون والمومنات بعضهم اولیاء بعض یامرون بالمعروف وینہون عن المنکر ویقیمون الصلاۃ ویؤتون الزکاۃ ویطیعون اللہ ورسولہ اولئک سیرحمہم اللہ. وضو نبی دے طریقے دے مطابق کیتا ہے. اللہ دے پیغمبر فرماندے نے الا فتحت لہو ابواب الجنت ثمانیۃ. اللہ دی جنت دے 8 دروازے کھل گئے. یدخل من ایھا شاء, جتھوں دل کر دے اندر داخل ہو جائے. اجے نماز نہیں پڑھی, اجے نماز واسطے کھڑا نہیں ہویا. فیسبغ الوضو, وضو اچھے طریقے دنال, وضو تحمل دنال. آمنہ دلال علیہ السلام نے فرمایا غرم محجلین من اثر الوضو. سونیا قیامت دا دن ہوئے گا تے اتھے سفارشی بھی کوئی نہیں. سفارشی تسی ہو گے, اپنی امت نو کنج پہچانو. دنیا تے خلقت تے بے بہا ہوئے تے کیویں ساڈا تے تواڈا میل ملاپ تے جوڑ ہون گے. آمنہ دلال علیہ السلام نے فرمایا او میرے صحابہ پریشان کیوں دی ہو, اور 5 کلیان کوڑے عام کوڑیاں دے اندر دوروں ہی پہچانے جاندے نے. غرم محجلین من اثر الوضو, فرمایا ہے جڑے وضو والے آسان ہے میری امت دے لوگاں دے چمک دے ہون گے, انہاں دیاں دمکاں ہون گیاں, چمکاں ہون گیاں. اللہ ذوالجلال والاکرام انہاں نے چمکا عطا کرن گے, میں پہچان لواں گا اے وہ لوگ نے جڑے میری امت دے لوگ نے. اج نہ دیاں میں سفارشاں کرنیاں نے, اور لوگوں وضو کرنا وضو اچھے طریقے والا. پہلے ہاتھ دھوتے 3 دفعہ ہاتھ دھون دی روایت ہے. اور کئی بزرگ میں دیکھے نے پرانے ہی وضو کری جاندے نے. پرانے بابے جی میں وضو کر دے سن نا, جدو اسی نہیں سی پڑھے ادو اسی ویندے سا 3 دفعہ کرولی کیتی, پھر 3 دفعہ وکھرے نک دے اندر پانی چڑھایا. نبی پاک علیہ السلام دے حدیث دے مطابق صحیح جڑی روایت ہے ایکو چلو دے نال ادھا منہ دے اندر تے ادھا نک دے اندر. کئیاں دا وضو اجے بھی پرانا ہے نا بابے, دیکھیا میں اپنی اکھاں نال اجے بھی پرانا. انی تحقیق دے دور ہے, باقی مسائل دے اندر بابے کھنگا نہیں دیندے کسے نو, لیکن وضو اجے بھی پرانے کری جاندے نے. اپنے سجے ہاتھ دے اندر چلو لے کے ادھا منہ دے اندر ادھا نک دے اندر کھبے ہاتھ نال نک صاف کرنا ہے اور سجے ہاتھ دے نال کولی کرنی ہے. اللہ دے پیغمبر علیہ السلام دا طریقہ ہے. اور لوگ ہاتھ دھوتے تے اللہ نے نہ ہتھاں دے گناہاں نو صاف کر دیتا. اللہ دے پیغمبر علیہ السلام دے طریقے دے مطابق جدو وضو کرن والا وضو کردا ہے اور کولیاں کیتیاں تے زبان دے گناہ صاف ہو گئے, ایویں جنت دے دروازے نہیں کھلدے جا رہے. اصل دی اندر تیریاں تے میریاں غلطیاں جڑیاں نے اے وضو دے پانی دے نال زمین تے گردیاں جا رہیاں نے. اللہ دی گھر دے اندر داخل ہونے والا ایک اپنے گھر دے اندر وضو کر کے آیا. آمنہ دلال علیہ السلام نے فرمایا اپنے گھروں وضو کر کے چلنے والا ایک ایک قدم دے بدلے اندر اللہ اور جنت دے اندر ایریاں حوراں دا حق مہر ادا کر دیندے نے. سبحان اللہ. اور دوسری روایت دے اندر فرمایا اللہ انہوں حج تے عمرے دا ثواب عطا فرماندے. سبحان اللہ. اے چھوٹے چھوٹے کماں دے نال اتنا ثواب ہوندا انہوں ضائع نہ کریا کر, انہوں اپنے عمل دے اندر لے کے آئیے, اپنا طریقہ کار بنائیے. چھوٹے چھوٹے عمل نے اللہ نے دے اندر انہاں دے اندر کنیاں برکتاں رکھیاں نے. اور پھر صبح دے ویلے خاص کر خصوصاً او ویلا جدو اللہ تبارک و تعالی رزق تقسیم کر دینے پہ رزق ملدا پیا. سامنا ٹائم خراب ہے کہ صحیح اتنے 3:18 ہو گئے نا, میں نے دا چھڑے. اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا صبح دے ویلے سونا رہا کرو, رزق دی تقسیم دا ویلا وے, رزق ونڈیا جا رہا وے. اور پھر دیکھو نا اللہ دی زمین دے اتے مخلوقات جڑیاں نے, چڑیاں بھی بول دیاں نے پیاں, کان دی آواز ہوندی ہے پئی. اے کوئی ایویں جی آوازاں نہیں, اللہ رب العزت نے قرآن دے اندر بیان فرمایا تو سبح لو السماوات السبع والارض ومن فیہن وان من شیء الا یسبح بحمدہ
وَلَٰكِن لَا تَفْقَهُونَ تَسْبِيحَهُمْ تینوں پتہ ہی نہیں انہاں دیاں تسبیحاں کیڑیاں نے انہاں دیاں تعریفاں دا انداز کی ہے الم یرو الم ترا کیف خلق اللہ سبع سماوات فرمایا 7 آسماناں دے اندر زمین تے آسمان دے اندر ومن فی الارض فیہن دے اندر جو کچھ بھی ہے وے والطیر صافات بھاویں پرندے نے فرمایا سارے دے سارے اللہ دیاں تسبیحاں کر دے نے اللہ دیاں تعریفاں کر دے نے اولم یرو الی الطیر فوقہم صافات فرمایا آسمان دیتے جڑے اب پرندے اپنے پر کھول کے اسرا چل دینے پہ انہ دے پرا کھولنا دا انداز جیڑا ہے اے بھی اللہ دیاں تعریفاں تے اللہ دیاں تسبیحاں نے اس واسطے تو ہی فجر دے ویلے اب وقت سے اٹھیا کر آقیم الصلاة لدلوک الشمس الى غسق اللیل و قرآن الفجر ان قرآن الفجر کان مشہودا اور فجر ویلے اٹھیا کر فجر تو پہلے اٹھیا کر اور سورج طلوع تو پہلے اٹھیا کر فاصبر علی ما یقولون وسبح بحمد ربک قبل طلوع الشمس وقبل الغروب ومن اللیل فسبحه وادبار السجود فرمایا اللہ دی تسبیح کریا کرو اللہ دی تعریف کریا کرو کیڑے دو وقتہ دے اندر فرمایا سورج دے نکلن تو پہلے اور سورج دے غروب ہون تو دو ویلے بیان فرمائے کہ نہ دے اندر نماز تو علاوہ نماز تو ہر مومن تے فرض ہے اور تسی فجر دی اہمیت بھی سری ہوئے گی لیکن میں اونا چیزہ دی طرف اشارہ کرنا چاہنا جڑیاں شاید کہ میں انہاں نو سمجھنا کہ لوگاں نو ضرورت ہے اللہ دی تعریف سبحان اللہ و بحمدہ عدد خلقہ و رضا نفسہ و زنت عرشہ و مداد کلماتہ آمنہ دلال علیہ السلام نے فرمایا کم از کم 3 دفعہ دا وظیفہ جڑا اے فجر طلوع ہون فجر دے سورج طلوع ہون تو پہلے اینو پڑھیا کرو اور پھر سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم عصر تو لے کے مغرب تک را اللہ اگر تینو توفیق عطا فرمائے ایدی ایک تسبیح کریا کر فاصبر علی ما یقولون وسبح بحمد ربک قبل طلوع الشمس و قبل الغروب اے دو وقت اللہ تعالیٰ دی تسبیح دینے اللہ دی تعریف دینے اے دے اندر غور کریا کر خیال کریا کر اللہ تعالیٰ کو لو دعائے ہے اللہ تعالیٰ صحیح مانے دے اندر کتاب و سنت نو سمجھ کے 10 منٹ اچھا او سمجھ ایک پنجیاں دے اللہ تعالیٰ دی تعریف اللہ تعالیٰ دی تسبیح اللہ تعالیٰ دی حمد جیڑی ہے اینو ضروری اختیار کر لو اگر اللہ تعالیٰ دی تعریف کیتی جائے گی اللہ دی حمد بیان کیتی جائے گی اللہ دی تسبیح بیان کیتی جائے گی کائنات دے لوگوں اے وقت جڑے نے اے اوقات دے اندر اللہ تبارک و تعالیٰ دے فرشتے جڑے نے زمین و آسمان تو منتقل ہم دینے پہ اور فجر دا ویلا ہے اللہ دے فرشتے آ رہے نے اور عصر دا ویلا ہے فرشتے جا رہے نے اے جڑے عصر دے ویلے آئے نے فجر ویلے واپس جا رہے نے اللہ رب العزت زمین و آسمان دے نظام نو سمجھ دینے اور ساری کائنات دے نظام نو جام دینے اللہ تبارک و تعالی فرشتیاں دے کولو پس دینے اے میرے فرشتیوں دسو نا کی لے کے آئیو کیڑا انداز لے کے آئیو اور میری مخلوق نو جنہوں میں پیدا کیتا جڑے تو آڈے تو اللہ بنائے عرفہ بنائے وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَائِلٌ فِي الْأَرْضِ خَلِيفَةً جنہ دے باری اندر رب ذوالجلال نے فرمایا میرے فرشتیوں میں اپنا نیب بنان لگا اپنا خلیفہ بنان لگا انہاں کہ اللہ کا دی لوڑے ننو کیوں بنانا پیا اے تے دنیا دے اندر خون خرابہ فتنہ فساد کرنگے اللہ فرماندے نے ہو کے آئے ہو کیڑے انداز دے کے آئے ہو کیڑا طریقہ کار دے کے آئے ہو اللہ جدو گیسا نماز عصر پڑھ دے سن پہ جدو آئے آتے نماز فجر پڑھ دے سن پہ سبحان اللہ تے جڑے فجر ویلے آئے سن وہاں اللہ جدو گئے سان فجر ویلے تیرے سامنے ہاتھ بن کے تیریاں تعریفہ کر دے سن پہ سبحانک اللہم و بحمدک و تبارک اسمک و تعالی
جدو کا ولا الہ غیرک. اللہ فرماندے نے چاہندے کی منگدے کی سوال کی کر دے. اللہ سونی آندے سن اللہم باعد بینی و بین خطایا کما باعدت بین المشرق والمغرب. اللہم نقنی من الخطایا کما ینقی الثوب الابیض من الدنس. اللہم اغسل خطایا بالماء والثلج والبرد. اللہ اپنے گناہاں دیاں معافیاں منگ دے سن. اللہ اپنے گناہاں دیاں دوریاں دا سوال کر دے سن. اللہ اپنے گناہاں نو دھون دے سوال کر دے سن. اللہ ذوالجلال والاکرام فرماندے نے فذکرونی اذکرکم واشکروا لی ولا تکفرون. زمین دی اتے انہاں فرشتیاں نے تیرے کولو میرا ذکر سنیا, انہاں دیاں گواہیاں پئیاں آسمان دی اتے. اللہ ذوالجلال والاکرام فرماندے نے پھر میں تیریاں تعریفاں تے تیریاں تسبیحاں کرنا, پھر میں تیری حمد کرنا وا, اسی طرح دے تیرے تذکرے کرنا وا. لیکن امداد کی ہے اللہ ذوالجلال دا امداد اپناوے. اللہ ذوالجلال والاکرام فرماندے نے آج جس طرح تو مینوں یاد کیتا میرے نال پیار کیتا, آ دیکھ پھر میرے پیار دا امداد کی اعلان کر دیتا. اللہ ذوالجلال والاکرام فرماندے نے آ میرے فرشتیوں فلاں بن فلاں جیڑا ہے اللہ نو ادھے نال بڑا ہی پیار ہے, اللہ نو ادھے نال بڑی محبت ہے, اللہ ادھے نال بڑیاں محبتاں تے شفقتاں رکھدا جے. اللہ دے فرشتیاں دے اندر جبریل نے سب تو پہلے اللہ دا اعلان سنیا. اللہ جی کی حکم فرمایا آسمان دنیا دے لے کے اور 7 آسماناں دے فرشتیاں دے اندر اعلان کر دیو اللہ تعالیٰ نو فلاں بن فلاں دے نال اور بڑا پیاری او دی وجہ کے تعریف و تسبیحات نے. اللہ جی تسی او دے نال پیار کر دیو. اللہ دے فرشتیاں نو آرڈر مل گیا تسی بھی او دے نال پیار کریا کرو. آمنہ دلال علیہ السلام فرماندے نے پھر اللہ تبارک و تعالیٰ دی حکم دے نال اللہ دی زمین تے اعلان کر دیتا گیا اللہ دا فلاں بندہ جیڑا ہے ادھے نال اللہ ذوالجلال والاکرام بڑا پیار کر دینے, اللہ ادھے نال بڑی محبت کر دینے. آمنہ دلال علیہ السلام نے جس ویلے بات بیان کی تھی آقا علیہ السلام دے صحابہ کہن لگے سونے اج تک راشی تے اعلان سنیا ہی نہیں. اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے نے میرے صحابہ تسی ویکھیا نہیں, تسی آپس دے اندر ایک دوسرے دا احترام کر دیو. اور نمازی آ رہے ہیں, حاجی صاحب آ رہے نے, حضرت صاحب آ رہے نے, شیخ صاحب آ رہے نے, لوگ احترام دے نال سلام کر دینے, لوگ عزت دے نال حیا دے نال پیش ہندے نے. انہاں دا پیغام آیا اسے ویلے کم ہو جاندا وے. حیا بڑی ہے, عزت بڑی ہے, وقار بڑا ہے. اللہ دے پیغمبر فرماندے نے اے بندے دا اپنا کمال نہیں, اللہ دی محبت دیاں نشانیاں نے. سبحان اللہ. فاصبر علی ما یقولون وسبح بحمد ربک قبل طلوع الشمس وقبل الغروب. فجر دے ویلے فجر تو پہلے اٹھیا ہے, فجر دی آداب دا خیال کیتا ہے. اے فجر دیاں 2 رکعتاں جڑیاں نے اپنے گھر دے اندر ادا کیتیاں نے. اور کئی دوست مسئلہ پوچھدے نے کہ فجر دی اذان تو لے کے جدو اذان ہو جاندی ہے کیا ادو اسی نفل پڑھ سکنے؟ نبی پاک علیہ السلام کو صرف 2 رکعتاں ثابت ہیں. آپ علیہ السلام دے کولو صرف 2 رکعتاں ثابت نے. اذان تو لے کے سورج طلوع ہون تک 4 رکعتاں, 2 فرض تے 2 سنتا. تے جے کسی دا وتر رہ جے نیت کر کے ستا ہے ابل تے طریقہ کار یہ وے سویرے وتر پڑھنا چاہیے. نبی دے صحابہ دا جڑا طریقہ ہے نا, کئی دوست بڑی بحث کر دینے فلانا مسئلہ سنت تو باہر جا رہے ہیں, تو اسی یہ کم کر دے جا رہے. نبی پاک علیہ السلام دی سنت ہے وے کہ وتر جیڑا فجر دے قریب پڑھیا جائے, صبح دے ویلے پڑھیا جائے. ایک ستا رہے اللہ نو دے تے صدقہ کیتا ہے, انہوں صلاح دیتا ہے. نبی دے کچھ صحابہ دا عمل ملدا وے کہ فجر دی نماز تو پہلے بھی اذان تو بعد بھی وتر ادا کیتا ہے. سبحان اللہ. اذان ہو گئی, جاگ نہیں آئی, اٹھے نے حضرت عبداللہ بن عمر رضی اللہ موتا امام مالک دے اندر انہاں دے قول طریقہ کار موجود ہے.
اور دیگر میں اس مضمون زیادہ طویل نہیں کرنا چاہتا، جدو کدے وقت ملیا اللہ توفیق عطا فرمایا تو اس بات کی بھی وضاحت کی جائے گی۔ آمنہ دلال علیہ السلام نے کولو فجر دی اذان تو بعد 2 رکعتاں سنتاں اپنے گھر دے اندر ادا کرنیاں، بہت زیادہ فضیلت اور عظمت اس بات دی، اور پھر جماعت دے نال نماز ادا کرنی۔ اور نبی پاک علیہ السلام نے 2-3 چیزاں آخری وقت دے اندر شاید کہ کسے دوست نو یاد ہو جائے، آج دے دور دے اندر بڑے مسائل، بڑیاں پریشانیاں، بڑیاں تکلیفاں، پتہ ہی نہیں چلتا انسان دے نال کیڑے ویلے کیڑا حادثہ پیش آ جاندہ ہے۔ تو نبی پاک علیہ السلام نے فرمایا فجر دی نماز تو بعد، فرضاں تو بعد بیٹھے ہو، تھوڑا جڑا استغفار آپ نے دسیا کرن تو بعد اللہم اجرنی من النار، اللہم اجرنی من النار 7 دفعہ پڑھ کے فرمایا کہ تسی اے تسبیح کریا کرو۔ حضرت امام مالک رضی اللہ تعالیٰ دی بات یاد آئی، انہاں دی کتاب دا نام لیا، ایک انہاں دا دشمن ہے، انہیں اپنے ہاتھ دے اندر تلوار پھڑی ہے، امام صاحب نو کہہ رہا میں تو انہوں قتل کرنے واسطے آیا۔ امام صاحب فرماندے نے تو مینوں قتل نہیں کر سکتا، تو مینوں قتل نہیں کر سکتا۔ وہ کہنے لگا تلوار میرے ہاتھ دے اندر ہے، تواڈے بچاؤ واسطے کوئی چیز تواڈے کول نہیں، پھر کس طرح تسی کہہ سکتے ہو؟ حضرت امام مالک رحمت اللہ علیہ فرماندے نے میں موتا امام مالک دے اندر کوئی ایسی روایت درج نہیں کی تھی جدے تے مالک دا اپنا عمل نہ ہوئے، میں وہ دے اندر روایت بیان کی تھی آمنہ دلال علیہ السلام دے کولو اللہ دے پیغمبر نے فرمایا جڑا فجر دی نماز تو بعد، جڑا مغرب دی نماز تو بعد 3 دفعہ پڑھدا ہے بسم اللہ الذی لا یضر مع اسمہ شیء فی الارض ولا فی السماء وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ 3 دفعہ پڑھدا ہے بسم اللہ الذی لا یضر مع اسمہ شیء فی الارض ولا فی السماء وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ فرمایا 3 دفعہ فجر تو بعد پڑھے ہے، او مغرب دی نماز سکرا اللہ دی حفاظت دے اندر آ جا۔ سبحان اللہ۔ آج کل فوج دا رینجر دا دور ہے، اسلحے دا دور مک گیا ہوں، لسنسی ہے غیر لسنسی ہے، وہ دی احتیاط کیجئے، کیونکہ کچھ گناہگار پھڑے جا رہے ہیں، کچھ بے گناہ پھڑے جا رہے ہیں، اور جیسا دور ہوئے ویسا ہی ہتھیار رکھنا چاہیے۔ پاکستان اللہ تعالیٰ دی حفاظت فرمائے، اللہ دے دشمنانوں نیست و نابود فرمائے۔ سانو آج ضرورت ہے اپنے چھوٹے چھوٹے بچیاں دعا یاد کرواؤ، یہ الفاظ یاد کرواؤ۔ دشمن دی عجیب سوچ ہے، بارکف اس چیز نو، اس ٹاپک نو میں ختم کرنا، میں تے بحث نہیں کرنا چاہتا۔ بسم اللہ الذی لا یضر مع اسمہ شیء فی الارض ولا فی السماء، اونا دا اپنا انداز ہے، ساڈا اپنا انداز ہے، اونا دے اپنے ہتھیار نے، اسی اپنے ہتھیار رکھنے نے۔ آمنہ دلال علیہ السلام دی حدیث سے اگر یقین ہوئے، اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا اے وظیفہ تو کر لے اور بالدی آگ دے اندروں گزر جا، اللہ تینوں کدی نقصان نہیں پہنچائے گا انشاءاللہ۔ اپنا عمل بنائیے، فجر ویلے اٹھن دا فائدہ حاصل کیجئے، مغرب تو بعد بھی 3 دفعہ، فجر تو بعد بھی 3 دفعہ، اور پھر فرمایا دوسری چیز اعوذ بکلمات اللہ التامات من شر ما خلق۔ دنیا دے موذی جانور، ٹھوئیں، سپ، تمبوڑیاں، انہاں چیزاں کو بچن واسطے اعوذ بکلمات اللہ التامات من شر ما خلق۔ موذی ترین جانور، جادو کرنے والے، کالے جادو کو بچنا چاہتا ہے، بدترین مخلوق جن کو بچنا چاہتا ہے جڑا شیطان جن، اعوذ بکلمات اللہ التامات من شر ما خلق، انہوں 3 دفعہ پڑھیا کر، تیرے معاملات دے اندر آسانی ہو جائے، تیرا کوئی کم رکے نہ، رکاوٹ نہ بنے۔ حسبی اللہ لا الہ الا هو علیہ توکلت وہو رب العرش العظیم، فرمایا 7 دفعہ یہ پڑھیا کر۔ کوئی لوڑ نہیں کدھرے جان دی، کوئی لوڑ نہیں سفارش لبن دی، اندر رشوت تو بغیر کام نہیں ہوندا۔ اس مالک نو کدی سویرے اٹھ کے آکھیا دے کر کہ مالکا تیرے کول سب کچھ ہے، میں کچھ نہیں دے سکتا، میرے کول کچھ نہیں، حسبی اللہ لا الہ الا هو علیہ توکلت وہو رب العرش العظیم۔ 7 دفعہ یہ پڑھیا کر، اللہ تینوں سڑکوں راہ بھی دے دے گا،
بڑا رش ہوندا ہے نا تے جانا ہوندا ہے جمعے واسطے کئی دفعہ سکولوں چھٹی ہو جاندی ہے کدی گھروں لیٹ ہو جائیدا تو پھر آکھدے یا اللہ ہن وہ اگے نمازی جڑے بیٹھے نے پریشان ہو جاندے نے حضرت صاحب نہیں آئے تو اللہ تعالیٰ کئی دفعہ اسی دیکھیا اچانک اللہ تعالیٰ راہ بنا دیندا گڈی لنگ جاندی اس واسطے انہاں چیزاں نو اپنی زندگی دے اندر ہمیشگی واسطے اتار لو اللہ دی قسم اٹھا کے کہنا معاملات دے اندر پریشانی نہیں آئے گی رکاوٹ نہیں آئے گی کوئی نقصان پہنچانے والا نقصان نہیں پہنچا سکے گا کوئی اللہ دی مخلوق دے اندر کوئی تکلیف نہیں دے سکے گا تیرا کوئی معاملہ کوئی کم جڑا رکے گا نہیں فجر دے ویلے اٹھیا کر انداز جو میں دسیا طریقہ کار دسیا 3 دفعہ اپنے ناک نو جھاڑنا وے اللہ دا شکریہ ادا کرنا وے اپنے ہتھاں نو دھونا وے مسواک دا اہتمام کرنا وے اگر بچے نے پیشاب کر دیتا ہے 6 ماہ دا بچہ دودھ پیندا روٹی نہیں کھاندا دودھ پین والا بچہ اس مقام تے چھٹے مار لیا کر اگر بچی ہے تو اس جگہ نو دھو لیا کر مسواک دا اہتمام کریا کر مسواک اللہ دے پیغمبر علیہ السلام نو بڑی پسند ہے پھر اپنا وضو جڑا اللہ دے پیغمبر علیہ السلام دی سنت دے مطابق کریا کر وضو اگر اچھے طریقے دے نال کرے گا اللہ دی جنت میرا تے تیرا انتظار کر رہی ہے اللہ دی جنت دے دروازے میرے تے تیرے واسطے کھل جان گے اللہ کو دعائے ہے اللہ تعالیٰ صحیح معنی دے اندر کتاب و سنت نو سمجھ کے ایدے نال محبت کر کے ایدے تے عمل کرنے دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.